او تو کی جانے کی رتبہ سرکار محمد عربی دا تو کی جانے کی رتبہ سرکار محمد عربی دا تو کی جانے کی رتبہ کدے یوسف زلیخا دیا کدے گلاں کدے موسیٰ تے کدے کوہ طور دیاں کدے شمس تبریز تے طنز کرنے کدے کدے گلاں شاہ منصور دیاں تینو اپنے آپ دی خبر کوئی نہیں بیٹھا دے خبراں دور دیا او سجن رب نو جے راضی رکھنائی گلاں کریا کر میرے حضور دیا تو کی جانے کی رتبہ سرکار محمد عربی دا تو کی جانے کی رتبہ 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 سرکار محمد عربی دا اور رتبہ رب جان دا دو جگ دے مختار محمد عربی دا رتبہ رب جان دو جگ دے مختار محمد عربی دا رتبہ رب جان دو جگ دے رب کہندا کر لیں ظلم جڑے کر کر کے گناہ جان اپنی تے رب کہندا کر لن ظلم جڑے کر کر کے گناہ جان اپنی تے رب کہندا کر لیں ظلم جڑے کر کر کے گناہ جان اپنی تے ہے انہاں دی بخشش دے لئی دربار محمد عربی دا
بخشش دے لئی دربار محمد عربی دا ہے اونا دے بخشش دے لئی دربار محمد عربی دا او تو کی جانے کی رت بائے اے روگ عشق دا وکرائے اے دی لذت عاشق جان دینے اے روگ عشق دا وکرائے اے روگ عشق دا وکرائے عشق وہ آتش ہے غالب جو لگائے نہ لگے اور بجھائے نہ بجھے روگ عشق دا وکرائے اے دی لذت عاشق جان دینے اے دی لذت عاشق جان دینے او نہیں بندا اور طبیبانو بیمار محمد عربی دا نہیں بندا اور طبیبانو لاجپال علی سیدہ زاغرہ سیدہ زاغرہ سیدہ زاغرہ سیدہ زاغرہ سیدہ زاغرہ قربان تیری لجپالیاں تو سیدہ زاغرہ سیدہ زاغرہ سیدہ زاغرہ آتے نو پردے دی گل میں سناواں آتے نو پردے دی گل میں سناواں تیرے دل تو انگریزی دی الی لاواں پتا تینو زہرا دا رتبے چکیے او زوجہ علی محمد دی دھیے پتا تینو زہرا دا رتبے چکیے او زوجہ علی محمد دی دھیے مبہلے ددن نال پیو دے چلیے اگے مصطفیٰ سن پچھے شائلیے مبہلے ددن نال پیو دے چلیے اگے مصطفیٰ سن پچھے شائلیے وچکار ہوئی او پردے دی مالک سجے کھبے لائے دویں نال بالک تے چادر دے وچی بدن لکایا نہیں ویکھ سکدا کوئی ماں دا جایا عزیزاں دا کیرا سی بی بی نو پردہ تے کردہ ہنیرا سی بی بی نو پردہ نشانے قدم سن قدم نو چھپوں دے اگے مصطفیٰ سن پچھے شائلیے نشانے قدم سن قدم نو چھپوں دے دویں قدم زہرا
تے انج پردہ پوندے زمین ویکھے دسدا قدم مصطفیٰ دا جے اسمان ویکھے قدم مرتضی دا وا سیدہ زہرا سیدہ زہرا سیدہ زہرا سیدہ زہرا سیدہ زہرا تسی ٹھنڈ حضور دی اکھیاں دی سیدہ زہرا سیدہ زہرا سیدہ زہرا لجپال علی سیدہ زہرا لجپال علی لجپال علی کر کے اجزائے ضروری کو بہم توڑ دیا اور ایک سلسلہ لطف و کرم توڑ دیا جس سے تشکیل دیے صورت حیدر کے نقوش دست نقاش ازل نے وہ قلم توڑ دیا لجپال علی سیدہ زہرا سیدہ زہرا سیدہ زہرا سیدہ زہرا سیدہ زہرا جس کو کونین میں سب شیر جلی کہتے ہیں لہجہ عشق میں ولیوں کا ولی کہتے ہیں حرف حرف ان کو پڑھا میں نے تو معلوم ہوا لغت دین محمد کو علی کہتے ہیں لجپال علی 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 لجپال علی سیدہ زہرا سیدہ زہرا لجپال علی سیدہ زہرا شہزادے حسن حسین دویں او تک کنیاں شان نوادائے پریوار محمد عربیہ تک کنیاں شان والائے تو جانتا ہے پرمنداری تو جانتا ہے پرمندانی تو جانتا ہے پرمنداری جے من جائے قسمت جاگ پوے او میرا پیر حسین تے ہے جلیا دلدار محمد عربیہ او تو کے جانے کی رتبہ ہے۔ حضرات محترم اس کلام کا مقطع سماعت فرمائیں۔ یہ میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، انشاءاللہ ایسا ہی ہوگا۔ مجھے ایک تو یہ ہوتا ہے کہ شاید نہیں، یہ بلکہ مجھے امید ہے ایسا ہی ہوگا۔ ہاں چھڑ سجن خیال زمانے دے رکھ پنج تن پاک دی حب سینے رکھ سجن گیا چھڑ سجن خیال
زمانے دے چھڑ سجن خیال زمانے دے رکھ پنج تن پاک دی حب سینے او پھر ہو جو وقت نزات تینوں دیدار محمد عربیدہ پھر ہو جو وقت تینوں دیدار محمد عربیدہ تو کے جانے کے رتبہ